اللہ رب العالمین نے دو قسم دیاں برائتوں کے درمیان مقرر کی ہے۔ کوئی انسان کائنات کے اندر آج تک ایسا نہیں آیا کہ جرا انسان مالک کے کائنات دیاں بنائیاں ہویاں انہاں دو برائتوں کو باہر بن سکے۔ جتنے انسان اج تو پہلے اس دنیا سے آ کے گزر گئے یا جتنے انسان اج دے دور دے اندر اپنی زندگی دے ساہ پورے پہ کرے یا جتنے انسان قیامت تک ان دنیا دے اندر آ کے اپنی زندگی گزارن گے، گزرے ہوئے انسان بھی انہاں دو دیواراں دے درمیان قید رہن، موجودہ انسان بھی انہاں دو دیواراں دے درمیان بندن، قیامت تک آون والے انسان بھی انہاں دو بریکٹاں دے درمیان بند رہنا ہے۔ اگر انسان
ایک پاسے دیکھے بریکٹ نو دیوار نو تا اس دیوار دا نام ہے زندگی تے دوجی بریکٹ تے دیوار دا نام ہے موت. اے موت تے زندگی والیاں جڑیاں دیواراں ن موت تے زندگی والا جڑا دائرہ ہے موت تے زندگی والا جڑا سرکل ہے کوئی بھی انسان اس موت تے زندگی والے سرکل دائرے بریکٹ تے دیواراں تو باہر نہیں بن سکتا. چنانچہ اساں لوگ یہ سمجھینے ہیں کہ جری مالک کے کائنات ساکو زندگی عطا کیتی ہے اس زندگی تو بعد موت ہے. دنیا دے ہر انسان کو پوچھو تا دے موت برحق ہے کوئی بندہ موت دا انکار نہیں کر سکتا. او لوگ جڑے اج دے دور دے اندر رب العالمین دی ذات دے منکر ہیں آدن اے سارا جہان تے ساری کائنات خود بخود چل دی پئی ہے خدا دے وجود دے منکر خدا دی ہستی دے منکر خدا دی ذات دے منکر لیکن او لوگ موت والی حقیقت منن تے مجبور ہیں موت دا انکار کرن دی انہاں کول گنجائش کوئی نہیں. لیکن جڑے لوگ اللہ دی ذات دے منکر ان ہستی دے منکر ان آکھدے ضرور ان کہ این زندگی مک ونجنا ہے تے موت آمنی ہے. اے اسا لوگاں دا جڑا خیال ہے کہ این زندگی تو بعد موت ہے اے خیال ایک وجہ نال ٹھیک نہیں. اے حقیقت ہے کہ این زندگی تو بعد موت ہے لیکن قرآن پاک جڑا تخیل تے عقیدہ تے نظریہ پیش کیتا ہے جڑی رہنمائی کیتی ہے قرآن پاک ہے زندگی تو بعد موت تا برحق ہے لیکن زندگی تو پہلے ہی موت ہے. اصل اے عقیدہ رکھنا ضروری ہے ہر کلمہ پڑھن والے مسلمان واسطے کہ جیویں زندگی تو بعد موت دا واقع ہونا یقینی تے لازمی ہے ایویں اس زندگی دے موجود ہون تو پہلے موت دا ہونا بھی یقینی تے لازمی ہے. جیویں اس زندگی تو بعد والی موت دا انکار نہیں کیتا ون سکدا اس زندگی تو پہلے والی موت دا بھی انکار نہیں کیتا ون سکدا. چنانچہ رب العالمین نے قرآن پاک دے اندر جیرے ویلے انسان دی موت و حیات دے سرکل نو بیان کیتا ہے موت و حیات دیاں بریکٹاں نو بیان کیتا ہے موت و حیات دیاں دیواراں نو بیان کیتا ہے اتھاں قرآن پاک نے زندگی دا ذکر پہلے نہیں کیتا. رب العالمین ذکر کرن لگے انتا زندگی دا ذکر بعد تے موت دا ذکر پہلے. دیکھو قرآن پاک دا انداز. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. رب العالمین دا قرآن سورت دنا سورت الفرقان 18واں پارہ رب العالمین نے فرمایا تبارک برکت دیون والی او ذات الذی نزل الفرقان جے حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب نازل کیتی ہے. حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب نازل کرن والا اللہ تا تبارک برکت دیون والا اللہ تے نازل بھی کہندے اتے کیتی اللہ عبدے اپنے خاص بندے اتے تے نازل کیوں کیتی لے یکونا للعالمین نذیرا تاکہ او بندہ
والا واسطے ڈراون والا بن ونجے ہمدردی دی وجہ تو تے اس دے نال رلدا ملدا عنوان مالک کائنات دی لا ریب کتاب سورۃ دنا سورۃ الملک 29واں پارہ رب العالمین فرمائیں تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر سورۃ الملک 29واں پارہ پہلی آیت میرے سامنے تبارک الذی بیدہ الملک برکت دیون والی او ذات جہدے قبضے دے اندر سچی بادشاہی باقی ہر کہندیاں بادشاہیاں کوڑیاں ہر کہندیاں حکمرانیاں عارضی تے اللہ کریم دی بادشاہی تے حکمرانی حقیقی تے ہمیشہ راون والی ہر قیدی حکمرانی تے زوال آمڑ ہے لیکن رب العالمین دی بادشاہی تے زوال کدئی نہیں آمنا ہر قیدیاں حکمرانیاں مک ونجیاں اللہ کریم دی بادشاہی مکن وچ نہیں آمنی تبارک الذی بیدہ الملک اگر سچی بادشاہی لا زوال بادشاہی دا مالک اللہ تبارک برکت کنو مالا او اللہ برکت دیون والے خالق الموت جڑے اللہ کریم نے موت نو پیدا کیتا ہے والحیات جڑے اللہ کریم نے زندگی نو پیدا کیتا ہے زندگی تے موت دا ذکر کرن لگے اللہ موت دا ذکر پہلے کیتا ہے تے زندگی دا ذکر بعد وچ کیتا ہے کیونکہ زندگی بعد وچ تے موت پہلے ہے ایو رات حل کرنا ہے قرآن وچ الذی خلق الموت والحیات زندگی تے موت دا کٹھا ذکر کرن لگے اللہ تو موت دا ذکر پہلے کیتا سا تے زندگی دا ذکر بعد وچ کیتا سا اے تا سالوگا یقین رکھو اے تا کلمے پڑھن والا نے عقیدہ بنایا ہوئے کہ زندگی تو بعد موت ملنی ہے ہر بندے نو کوئی بندہ ایجیاں نہیں جرا موت دے جام پیون تو پاک ہوئے اگر موت دے جام پیون تو پاک ہے تا رب العالمین دی ذات مالک کائنات نے اعلان کیتا ہے سورۃ نا سورۃ الرحمن فرمایا کل من علیہا فانی ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلاء ربکما تکذبان سورۃ الرحمن 27واں پارہ آیت نمبر میرے سامنے 26 تے 27 کھلی ہوئی ہے رب العالمین فرمائیں ہر قید اتے فنا آونی ہے اگر فنا تو باگے تو صرف رب العالمین دی ذات ہے اللہ کریم تو سوا کوئی بھی موت تو پاک نہیں اللہ اللہ کوئی موت تو پاک ہون دا دعویٰ کر ہی نہیں سکتا اللہ کریم دی ذات دے نیڑے فنا نہیں آونی باقی ہر کہتے فنا ونجنی ہے مالک کائنات نے اعلان کیتا ہے موت علی کمزوری تو پاک ہے تا صرف میں اللہ کریم دی ذات ہے تے باقی ہر انسان کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام
اللہ کریم دے نیڑے فنا آ نہیں سکتی تے مخلوق دے نیڑے بقا آ نہیں سکتی بقا اللہ کریم واسطے تے فنا باقی ساری کائنات واسطے خالق الموت والحیات موت نو پیدا کرن والا اللہ زندگی نو پیدا کرن والا اللہ تا تبارک برکت دیون والا ہی اللہ جیرے پیر تے فقیر مزاراں تے درباراں لے آپ موت دا جام پی کے زمین وچ دفن ہو گئے موت دے خالق کیویں ہو سکدے زندگی دے مالک کیویں ہو سکدے جڑے آپ موت دا جام پی گئے او موت دے خالق نہیں تے جڑے موت دے خالق نہیں او برکتاں وی نہیں دے سکدے جے موت و حیات دا خالق اللہ تا برکت دیون والا ہی اللہ کیڑی حقیقت ہے صاحب لوگ سمجھے پیر فقیر درباراں لے برکتاں دے سکدے مزاراں لے برکتاں دے سکدے جڑے آپ موت علی کمزوری دا شکار ہو گئے او جیدیاں نو برکتاں دیون دے مالک کیویں ہو سکدے عرض کرنا چاہنا ہم الذی خلق الموت والحیاء موت دا ذکر اللہ نے پہلے کیتا ہے تے زندگی دا ذکر بعد وچ کیتا ہے کیونکہ زندگی تو پہلے موت ہے ایک حوالہ سنا وے نا دوجا حوالہ سنے بس دعا کیتی کرو اللہ قرآن دی سمجھ عطا کرے دنیا قرآن تو غافل ہے قرآن دی قدر کونی لوگاں دے دلاں چ روایتاں دی قدر ہے قصے کہانیاں دی قدر ہے بزرگاں دے اقوال دی قدر ہے لیکن اللہ کریم دے قرآن دی قدر نہیں رہی بڑا افسوس والا مقام ہے اے میرے سامنے 24 سپارہ کھلا ہوئے سورۃ دا نام حامیم المومن 11واں پارہ قیامت دا میدان لگے اللہ فرما دے دہاڑے قیامت اقرار کر رہے ہیں بندے تے کے کھلوتے آدن قالو ربنا امتنا سنتین واحییتنا سنتین فاعترفنا بذنوبنا فهل الى خروج من سبیل سورۃ حامیم المومن 24 سپارہ آیت نمبر 11 میرے سامنے آج جرے ویلے قیامت دی ہول نہ کی ڈٹھی نے قیامت دے میدان دی سختی ڈٹھی نے آج یاد آئے ربانا پہلے تو اللہ یاد کر ہی نہیں آیا آؤ کھاوے تا انسان نو اللہ یاد آندا ہے مالک کائنات دا قرآن سورۃ دنا سورۃ یونس 11واں پارہ رب العالمین فرمینے اذا مس الانسان الضر دعانا لجنبه او قائدا او قائما فلما کشفنا عنه ضره مر كعلم يدعونا الى ضر مسه سورۃ یونس 11واں پارہ آیت نمبر 12 میرے سامنے جیرے ویلے انسان نو تکلیف پہنچ ونجے ازر سختی پہنچ ونجے پریشانی تے مصیبت آ ونجے دانا لے جنبے ہی لیٹا پیا ہوئے تا میں اللہ دیاں پکاراں کریں دے قرآن دے لفظ دانا لے جنبے ہی پاسے دے بار ستا پیا آدھے اللہ مہربانی کر نرم گرم بسترے دے تمی اللہ یادے دانال جنبے ہی او قائدن او قائمہ بیٹھے تمی اللہ یادے اللہ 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 اللہ
کوئی حال پوچھے دادا یار دعا کرو اللہ مہربانی کرے اللہ مشکلاں ٹالے او قائمہ کھلوتے تم اللہ یاد ہے وقت قرآن دی ترتیب سنے لیٹا پیے تم اللہ یاد ہے بیٹھے تم اللہ یاد ہے کھلوتے تم اللہ یاد ہے کیوں جو پریشانی بن گئی تا اللہ یاد ہے اللہ فرمائے دے فلما کشفنا عنہ ذرہ تے جرے میں بندے دیا ہو زاری قبول کر کے بندے دی خالی جھولی دے کے بندے دے وعدے ہنجو رحمتاں نال پہنچ گئے ساری پریشانی دور کرنے واں ساری مشکل میں اللہ ٹالنے واں اوکھاں دور کرنے واں تمرا کالم یدونا ایویں کڈ پھیر کے ٹر پوندا ہے جویں میں اللہ نال واسطہ ہی کدی نہیں پیا حقیقت اج دیکھو اپنے ماحول وچ مرا کالم یادونا ایویں کڈ پھیر کے ٹردا ہے جویں میں اللہ کریم نو سٹائی کرئی نہ لم یادونا میں اللہ کول منگائی کرئی نہ میں اللہ نال واسطہ ہی کرئی نہیں پیا ہاں نہ شکرا بندہ دہاڑے قیامت دی ہول ناکی دیکھ کے ہن یاد آئے آکھ دن ربانا اج آکھ دے کھلوتے ہیں قیامت دے میدان وچ جڑے پسینہ اتنا اتنا ہو سی ربانا امتنا سنتین وآحییتنا سنتین فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل آیت نمبر 11 سورۃ حامیم المومن دے جویں سی 12 اج رو کے دنے سدا رب اے سدا پروردگار داتا تیں سانو دو موتاں دتیاں امتا نسنا تینے دو موتاں دتیاں تے آہیائی تا نسنا تین دو زندگیاں دتیاں موت دا ذکر پہلے تے زندگی دا ذکر بعد وچ اے دوجا مقام ہے قرآن دا ایک دا سورۃ الملک والا مقام دکھایا ہے اساں سمجھینے کہ زندگی تو بعد موت ہے ٹھیک ہے لیکن اللہ دا قرآن دا زندگی تو پہلے بھی ایک موت ہے موت پہلے تے زندگی بعد وچ ربنا امتنا سنتین وآحییتنا سنتین اللہ موتیں تے ڈو دتیاں تے زندگیاں بھی تے ڈو دتیاں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دے پہلے پہلے مفسر آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے پترے ابن عباس واسطے دعا کیتی ہے اللہ ابن عباس نو قرآن دی سمجھ عطا کر قرآن دا علم عطا کر او فرمیندے نا اے جڑیاں ڈو موتاں تے ڈو زندگیاں نا انہاں دی تشریح خود قرآن وچ او کیویں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے دو زندگیاں تے دو موتاں دی تشریح کیتی ہے قرآن نال اے سورۃ البقرہ میرے سامنے کھلی ہوئی ہے پہلا پارا تے آیت نمبر 28 کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون قرآن دی تشریح قرآن نال انج نہیں کہ قرآن دی ایت چپڑی تے لوگاں نوں کوڑیاں روایتاں سنائیاں کوڑیاں کہانیاں سنائیاں اللہ کیف تکفرون باللہ تساں اللہ دا انکار کر کیویں سکدے ہو ہمت دکھاؤ جرات دکھاؤ اللہ دے انکار کرن دی کیوں میں اللہ نے زندگی تے موت والیاں بریکٹاں تانوں بند کیتے نکل نہیں وے سکدے اللہ کریم کیویں اللہ فرما دے آئیاں نے رو موتاں تے رو حیاتاں
دو موتاں تے دو زندگیاں کنتم امواتا تساں مردہ ہوے مردہ یہ کے مطلب ہے رب العالمین نے حضرت آدم علیہ السلام کل گھن کے قیامت تو نہیں آون والے انساناں دی روحاں نو کٹھا پیدا جا کیتا ہے تے ساریاں روحاں نو جیڑے جہان بھی چلا رکھا ہے اس جہان دا نام ہے عالم ارواح روحاں دا جہان عالم ارواح جسم اجن تو نہیں تیار نہیں ہویا اللہ کریم دی جڑے ویلے مرضی ہوئی ماں دے پیٹ دے اندر انسان دا جسم تیار تھیندا پیا ہے ہن توجہ کرے جملے تے اے جملہ سمجھ آیا تاں اے سمجھ آونی ہے روح تا انسان دی موجود ہے عالم ارواح وچ تے جسم اجڑ تو ہی تیار نہیں ہویا روح تے جسم دی جدائی ہے جملے تے اور کیتا نے وقت توجہ کرے روح تے جسم دی جدائی ہے تے روح تے جسم دے جدا ہون دا نام موت ہے روح تے جسم دے جدا ہون دا نام موت ہے جسم اجڑ تیار نہیں تھیا تے روح ہے جدائی ہے یہ موت ہے اللہ فرماندا ہے فاحیاکم میں اللہ نے تو آپ کو جیندہ چا کیتا ہے جسم بنا تے روح تے جسم مل گیا ہے ایک دنیا دی زندگی روح ایک موت جر ویلے روح تے جسم جدا ہے وقت ایک زندگی روح تے جسم مل گیا ہے ایک موت بھی ہو گئی تے ایک زندگی بھی ہو گئی اساں جڑے سارے احباب بیٹھے ہیں نا اساں ایک موت گزار کے آئے ہیں او عالم ارواح وچ روح ہے تے جسم نہیں بنا روح تے جسم جدا ہے یہ موت ہے ہن ایک ساری زندگی ہے ایک موت گزر گئی ہے تے ایک زندگی گزرے دے پئی ہے اگو قرآن دا انداز سنے اللہ کریم فرمانے میں ثم یمیتکم زندگی مکمل ہون تو بعد میں اللہ کریم تہاڈا روح تے جسم جدا چن کرے سان 20 سال 30 40 50 اور 100 سال یا جتنا اللہ کریم نو منظور ہویا زندگی دا دور مکمل کرن تو بعد بندے تے جڑے موت آونی ہے روح تے جسم بندے دا جدا ہو گیا ہے گویا کہ ایک پہلی موت آئی ایک زندگی ہو گئی تے زندگی تو بعد دوجی موت آ گئی دو موتاں تے ہک وی چالے زندگی آؤ ہن قرآن پاک دا انداز سنے فرمایا ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون روح تے جسم جدا پہلی موت آئی بعد جسم تیار ہوئے تے روح میں اللہ کریم نے وچا پائیے ایک زندگی ہو گئی بس زندگی دا ٹائم پورا ہون تو بعد موت آسی اے دوجی موت ہو گئی تے وقت میں اللہ قیامت دے میدان زندہ کرے سان سن دے پہ ہو وقت میں اللہ کریم قیامت دے میدان دے اندر زندہ کرے سان بھائی سے بڑا رکا دیتا ہے حضرت عزیر علیہ السلام دی موت دے بارے میں عرض کرے ساں اے عارضی موت تے حقیقی موت اے میڈا عنوان ہے میں احباب دے سامنے کئی دفعہ بیان کر چکا وقت تج وضاحت آ ویسنے اللہ اللہ یاد دہانی دا شکریہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم میں نے یہ میرے کام دو صدقے ونجاؤ تواڈے جڑے بندے نہ لکھا ہویا نا پرچی دے میں جواب تاں دے ساں زہر تھی پتہ تے لگے نا لیکن کیڑے جگرے والا بندہ ہے اللہ اللہ ان لوگوں کو چس چاون دی شوق ہوندی ہے وہ پہلا سوال تو بڑا معقول سوال ہے میں بڑا خوش ہویا وہ میں انشاءاللہ جواب عرض کرے ساں تے بعض لوگوں غیر معقول سوال کرن چس چاہندے نا بس کوئی چس نال جواب دیون دا گاند ہے توجہ اللہ اللہ
رب العالمین دے قرآن پاک دا انداز اللہ فرما دے کنتم امواتن روح تے جسم جدائی عالم ارواح دے اندر روح موجود ہے تے جسم نہیں بنا اے ہک موت وقت روح تے جسم رل گیا ہے اے ہک زندگی ہو گئی تے زندگی مکمل ہون تو بعد موت آنی ہے جویں ہر بندے نے موت دا جام پیونے دوجی موت ثم یحییکم وقت اللہ کریم قیامت دے میدان دے اندر زندہ کرے سی اے دوجی زندگی ہو گئی ایک پہلی موت ہو گئی ایک دنیا دی زندگی تو بعد جری موت آنی ہے ایک دنیا دی زندگی ہو گئی تے دوجی زندگی قیامت دے میدان والی زندگی ہو گئی تے لوگاں تریجی قبر علی کتھوں چا کڈھی قبر دی زندگی مننے قرآن دی آیت دا منکرے سن دے پے ہو مارکا جاگ دے بیٹھے ہو مسئلہ کوڑا تو نہیں تھی گیا ہاں خیال کرے جیرے ویلے بندے تے موت آ گئی اللہ کریم دے قرآن پاک دا اعلان سورۃ دا نام سورہ المومنون 18واں پارا اے میرے سامنے سورہ مومنون کھلی ہوئی ہے آیت نمبر 15 تے 16 فرمایا ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون دنیا دی زندگی مکمل کرن تو بعد تساں میت بن ویسو تواڈے تے موت آونی ہے تے جڑے ویلے تواڈے تے موت آ گئی ثم انکم یوم القیامہ والقیامت لیوار تساں زندہ کر کے اٹھے ویسو اس دنیا دی زندگی دے مکن تو بعد بد نویں سروں زندگی ملنی ہے قیامت دے میدان وچ بھائی صاحب نے رکا دیتا ہے تے دل خوش کر دیتا نے سوال کیتا نے حضرت عزیر علیہ الصلوۃ والسلام تے جری موت آئی اللہ 100 سال تو نہیں موت دیتی تے 100 سال تو بعد اللہ کریم نے جیندہ چا کیتا ہے حالانکہ قرآن دا تا فیصلے جڑے موت آ گئی قیامت لیوان بندہ جیندہ تھی سی یاد رکھے جواب ہی اللہ دا قانون ہے تے دوجی اللہ کریم دی قدرت ہے سر اللہ دے قانون نال بھی ایمان ہے تے اللہ دی قدرت نال بھی ایمان ہے اللہ دا قانون ہے جڑے ویلے زندگی والی مدت پوری تھی گئی تے بندے دے اوتے حقیقی موت آ گئی بعد قیامت دی دیوار زندگی مل سی لیکن اللہ کریم قدرت دا نمونہ دکھانا چاہے عارضی طور تے موت دے کے زندہ چا کرے اللہ قادر ہے اللہ تے کوئی بندہ جے کرے تو انہوں دھوکہ دے لے احباب میرے غور میں جملہ سنا ہے آکے احمد شعیب خان مسئلہ کیتا ہے اللہ دے قانون نال بھی ایمان رکھو اللہ دی قدرت نال بھی ایمان رکھو ساڈا اے عقیدہ ہے کوئی متا دھوکھا دے وے تانوں ذہناں نو حاضر کر کے جملہ سنے متا کوئی مغالطہ دیون دی کوشش کرے اساں جو قبر والے نو جیندا منے دے اللہ دی قدرت نال جیندا منے نے آپ جھوٹ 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 اللہ دے قانون نال سدا ایمان ہے اللہ دی قدرت نال سدا ایمان ہے جتا اللہ نے قدرت دکھائی ہے اس دا ذکر قرآن وچ آ گیا سنتے پے ہو جتھا اللہ قدرت دکھائی ہے ان دا ذکر قرآن وچ آ گیا ہے تے جنہ قبر والا نو تو جیندا منی کھلوتا ہے انہاں دی زندگی دا ذکر قرآن وچ اس واسطے قدرت اللہ دھوکھا نہ دے سر اللہ دے قانون نال بھی ایمان اللہ کریم دی قدرت نال بھی ایمان ہے تے جتھا اللہ قدرت اپنی دکھائی ہے اس دا ذکر قرآن پاک وچ آ گیا ہے اللہ کریم نے قانون ذکر کیتے قرآن وچ مرد تے عورت دا جوڑا رل دے تو من کے اولاد والا سلسلہ چل دے لیکن اللہ قدرت دکھاون لگے بی بی مریم نو بغیر خامت دے اللہ کریم نے پتر جا دیتا ہے یہ قانون دا ذکر کیتا ہے قدرت دا نال ذکر کیتا ہے تا قدرت دا ذکر قرآن پاک وچ آ گیا ہے ساڈا اللہ دے قانون نال بھی ایمان اللہ کریم دی قدرت نال بھی ساڈا ایمان ہے قانون تے ہے دودھ پیون
بولن والے بچے نہیں بولندے ہوندے اللہ قدرت اپنی دکھائیے حضرت عیسیٰ علیہ السلام نو ماں دی جھولی دے اندر دودھ پیندے ہوئے اللہ کریم بلوا دیتا ہے ساڈا ایمان ہے اللہ قادر ہے اللہ رکے تو جواب سمجھ آ گئے اگلا جملہ موت دا ذکر پہلے تے زندگی دا ذکر بعد وچ پہلے موت آئی تے زندگی پیچھے ملی بعد زندگی مکمل ہون تو بعد موت آ گئی تے موت آون تو بعد اللہ قیامت دے میدان دے اندر زندہ کرے سی اور رب العالمین دا قرآن سناواں سورۃ دا نام سورۃ یاسین مالک کائنات دی لا ریب کتاب سپارہ 22 بڑا پڑھ دی جی سورۃ یاسین برکت واسطے اس سویرے سورۃ یاسین دی تلاوت کی تھی جڑے ویلے بندے تے موت دا ٹائم آوے آدن یہ حافظ صاحب انہاں نوں سڈو تاکہ سورۃ یاسین دی تلاوت کرے لوگ سمجھے نے سورۃ یاسین دی تلاوت کرن نال روح ترکھے نکل سی مردہ نہیں پیا جان چھوڑے تن سورۃ یاسین پڑھو جو روح دی نستو کی جلدی تھی وے حالانکہ راز ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سورۃ یاسین قرآن دا دل ہے قرآن دا دل مقصد ہے جے بندہ فوت تھیون لگے سورۃ یاسین دی تلاوت کرو تاکہ سورۃ یاسین والا جڑا مسئلہ ہے بندے دے دل دے اندر بہ ونجے راستہ یہ لوگ سمجھے روح ترکھے نکلے ایمان سے پڑھو آؤ ہن سورۃ یاسین دا ایک مسئلہ سنو 22 سپارہ سورۃ یاسین آیت نمبر 12 میرے سامنے نحنو نحیی الموتى مینوں اللہ ہون دی قسم ہے میں اللہ جیندہ کرے سا مویا نو کینوں خیال کرے یہ قبرہ والے پہلے کل جیندے پے ہون تے دہاڑے قیامت دے جیندہ نو جیندہ کرن دی ضرورت جنہ بندہ دا یہ عقیدہ ہے کہ قبر والے جیندے ہونن اسے وجود نال زندہ ہونن چڑی چڑا بھی بجھدے پے ہونن صلاۃ و سلام ہی سندے پے ہونن آمن والے کو سیاندے پے ہونن او اللہ کریم دے قرآن دی سورۃ یاسین دی آیت دے منکر ہن اللہ فرمائے میں مویا نو جیندہ کرے سا جے قبراں والے پہلے کل جیندے ہوئن تا جیندہ نو جیندہ کرن دی ضرورت اد قیامت کیوں آسی اے سورۃ یاسین آئی ہن سورۃ البقرہ دا حوالہ سنے تیسرا پارہ میرے سامنے کھلا ہوئے رب العالمین فرمائیں آیت نمبر 260 وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ کریم دے دربار وچ اے میرے پروردگار میرے دادا آرنی اللہ کریم مینوں دکھا ان اکھیاں نال میں دیکھنا چاہنا کیڑی شے دیکھنا چاہنا آرنی کیف تحیی الموتى اللہ مینوں ان اکھیاں نال دکھا جو تو مویا نو کیویں جیندا کرے سے کینوں جیندا نو یہ قبر والے پہلے کل جیندے پے ہون تے حضرت ابراہیم نو نمونہ دیکھن دی ضرورت کتنا صاف قرآن دا اعلان اور قرآن پاک دا مقام سنے منن والے بندے واسطے تے حکایت کافی ہے عاقل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی عاقل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی او بے عقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی سورۃ نا سورۃ القیامہ 29 سپارہ میرے سامنے کھلا ہوئے رب العالمین فرمائیں آیت نمبر 36 ایحسب الانسان ان یترک سدی
الم یکن نطفة من منی یمنی ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى؟ آیت نمبر 40 تک تلاوت کر چھوڑیے. اللہ کریم فرمانے اچھا انسان کے سمجھائے کہ فضول چھوڑ دیتا ویسا میں اللہ کریم حساب کتاب بندے کو نہیں گھننا نانا بندے دا خیال غلط ہے او میں اللہ کریم دا قبضہ دیکھو بندے دے ہوتے. علم یکن نطفة من منی یمنی ای پانی دا گندا قطرہ میں اللہ کریم نے جمع ہویا خون جا بنایا خالق فسوا سونا انسان تیار کیتا ہے مناسب تے متناسب آزاد جا بنائیں. اللہ فرماتا ہے فجعل منہ الزوجین الذکر والانثی تے مذکر تے مؤنث نر تے مادہ والا سلسلہ بھی میں اللہ کریم نے آپ جا بنایا ہے. اللہ فرماتا ہے الیس ذالک او جیڑا پروردگار پانی دے قطرے نو سونا انسان بنا سکدا ہے جیڑا نر تے مادہ بنا سکدا ہے الیس ذالک بقادر علی ان یحیی الموتى او اللہ اے گل تے قادر نہیں کہ دہاڑے قیامت دے مویا نو دوبارہ زندہ کر دے جڑا اللہ کریم پانی دے قطرے نو سونا انسان بنا سکدا ہے نر تے مادہ بنا سکدا ہے او اللہ کریم مردہ نو زندہ کرن دے وی قادر ہے. کینو زندہ کرن تے مردہ نو جے کرو پہلے کل زندہ پے ہوویں تا زندہ نو زندہ کرن دی ضرورت. وقت جملہ سنے عنوان جرا میں شروع کیتا ہے احباب جرے تمہیدی الفاظ نہیں سن سکے میں ایک جملے درس کراں. اساں لوگاں نے سمجھوئے زندگی تو بعد موت ہے اے تا ٹھیک زندگی تو بعد موت ہے لیکن ایک جملہ پہلے یاد کر گھنو زندگی بعد وچ تے زندگی تو پہلے موت ہے. قرآن دے 3 مقام تو نو سنین سورۃ الملک دی آیت نمبر 2 سورۃ حامیم المومن دی آیت نمبر 11 تے سورۃ البقرہ دا بھی حوالہ سنایا کنتم امواتا پہلے موت آئی بعد زندگی مل گئی بعد زندگی تو بعد موت آسی تے بعد موت دیون تو بعد قیامت دے میدان اللہ کریم زندہ کرے سی. موتاں وی دو تے زندگیاں وی دو تے قبر والی تیجی زندگی کتھوں نکل آئی. کدا پوچھا جو نہیں مولویاں تو عرض پیا کرے نام تمہید وچ زندگی تے موت دا مالک اللہ زندگی تے موت نو پیدا کرن والا اللہ اللہ کریم تو سوا کینو بھی زندگی تے موت دا اختیار سنے رب العالمین دے قرآن دا حوالہ سورۃ انا سورۃ البقرہ سورۃ البقرہ 3 سپارہ اے میرے سامنے سورۃ البقرہ کھلی ہوئی ہے. رب العالمین فرماتے ہیں آیت نمبر 258 سورۃ البقرہ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. حضرت ابراہیم علیہ السلام نال مناظرہ لگیے صدقے ونجاؤ تو دے حضرت ابراہیم علیہ السلام نال مناظرہ لگیے. اللہ جھگڑا کرن والا کون ہے کہ وقت دا بادشاہ حکمران نال 4 قسم دے بادشاہ ایسے گزرے جنہاں نو پوری دنیا تے اللہ نے بادشاہی عطا کیتی ہے. 2 مسلمان ہن حضرت سلیمان علیہ السلام تے سکندر ذوالقرنین جنہاں دا ذکر قرآن وچ ہے. اے مسلمان بادشاہ
تیڈو او بادشاہن جنہ دی حکمرانی تہائی پوری دنیا دے ہوتے لیکن مسلمان کوئی نن کافرن ایک او بادشاہی جے حضرت ابراہیم علیہ السلام نال ٹکر کیتی تے دوجا بادشاہ بنی اسرائیل سورت دے اندر اشارتاً جدا ذکر آیا ہے بخت نصر جے بیت المقدس سے حملہ کیتے بیت المقدس نو تخت و تراج کیتے اشارتاً سورت بنی اسرائیل وچ ذکر ہے سکندر تے حضرت سلیمان مسلمان بادشاہ تے بخت نصر تے نمرود کافر بادشاہ حضرت ابراہیم نال ٹکر لگ گئی ہے اللہ کریم کیرے مسئلے دے بارے ٹکر لگی ہے فی نبی اللہ دے رب ہون دے بارے مناظرہ شروع ہو گیا ہے اللہ کریم مناظرہ کیوں ہوئے ٹکر کیوں لگی حضرت ابراہیم نال اکیان آتاہ اللہ الملک اللہ نے یوں دنیا دی بادشاہی چڑھتی ہے دماغ وچ خناس سما گیا ہے آکھن لگا میرے نال دا تے اقتدار والا ہے ہی کوئی نہ اللہ دی صفتاں وچ غرور وچ آ کے حد پاون لگا اللہ کریم کیویں رب العالمین نے منظر بیان کیتے ہیں اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب تو ہے میرا داتا تو ہے میری ضرورتوں پورا کرنے والا تو ہے یحیی و یمیت جیڑا جان پیندا بھی ہے جان کڈھیندا بھی ہے میں اس نو رب مندا نمرود آکھا سن قال انا احیی و امیت میں مار بھی سکدا جوا بھی سکدا پڑھے لکھے احباب غور کرے حضرت ابراہیم علیہ السلام دا مقصد جان پاون والی اللہ تے جان کڈھن والی اللہ نمرود آکھن لگا اے کام تا میں بھی کر سکتا زندگی دیون والی صفت بھی اللہ دی موت دیون والی صفت بھی اللہ دی حضرت ابراہیم نے جڑے ویلے صفتاں سنائیاں پڑھے لکھے احباب خوب توجہ کرے کہ اے لفظ میرے چک گئے تو سارا مسئلہ چک ویسنے مقام و سمجھ نہیں آمنا زندگی دیون والی صفت بھی اللہ دی موت دیون والی صفت بھی اللہ دی حضرت ابراہیم دا تے مقصد ہے لیکن اس نے دنیا وچ نمونہ چ دکھایا ہے لوگاں نو دھوکا دیون واسطے ایک قیدی نو پھانسی چڑھایا ہے تے دوجے نو چھوڑ لیتا ہے حالانکہ یہ صفت تا نہیں اے تا اسباب نال کم کیتا ہے یاد رکھے انسان دا کم اسباب نال ہوندا ہے ساڈا کھاونا پیونا ساڈا سننا بھی اسباب نال ساڈا دیکھنا بھی اسباب نال ساڈا کم کرنا اسباب نال لیکن اللہ سنن وچ اسباب دا محتاج نہیں اللہ دیکھن وچ اسباب دا محتاج نہیں اللہ کم کرن دے اندر
اندر اسباب دا محتاج نہیں. حضرت ابراہیم علیہ السلام دا تا مقصد ہے بغیر اسباب دے موت دے ون اللہ اللہ، بغیر اسباب دے زندگی دا مالک اللہ. موت دے زندگی والی صفت اللہ دے ہاتھ دے وچے. اس ایک قیدی نو پھانسی چڑھائے، دوجے قیدی نو چھوڑ لیتے. اسباب نال ایک کم چا کیتا اس. حضرت ابراہیم علیہ السلام نے سوچے کہ میں اللہ کریم دی جیڑی صفت بھی بیان کریں دا ویسا اے تا اسباب نالو نمونہ دکھیں دا ویسی، لوگاں نو دھوکھا دے دا ویسی. میں حضرت ابراہیم اے جئی مثال دیواں کہ اسباب نال بھی او کم نہ کر سکے. آکھن لگے ان اللہ یاتی بالشمس من المشرق فات بها من المغرب. چلو تا اسباب نال نمونہ جدی کھائی آ ہن میں اللہ کریم دی اور صفت بیان کراں لیکن اس دا نمونہ دکھا. اللہ کریم دی طاقتیں ہیں. اللہ مشرقی جو دی کڈھے دے تو مغربی جو کڈھ دکھا. اے جئی دلیل ہے جندا نمونہ پیش کر سکدا. فَبُهِتَ الَّذِي كَفَرَ او بے ایمان ہکا بکا رہ گیا. ایک انداز سمجھ آ گیا. چھوٹی جری زبان نوی ہلیں دے سر وڈا بارہ ہلیں دے، اے سمجھ آ گئے. کچھ انداز سنا ہے. اور ربی الذی یحیی و یمیت. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا احباب دی توجہ میرے پاسے خوب. میرا رب او ہے جڑا زندگی بھی دے دے موت بھی دے دے. کوئی تواڈے کول پوچھے زندگی کہندا نا ہے موت کہندا نا ہے. سنے ایک تشریح پڑھے لکھے احباب خاص طور تے. معدوم ایک شے کوئی نہیں معدوم ہے. معدوم نو موجود کر دیونا ہے زندگی ہے. معدوم نو موجود کر دیونا زندگی ہے. ایک شے کوئی نہیں او کو موجود کر دیونا ہے زندگی ہے. تے جیری شے موجود ہے او کو معدوم کر دیونا موت ہے. یہ جملہ سمجھ آ گیا. اگلا جملہ سنو توجہ نال. حضرت ابراہیم دا مقصد ہے معدوم نو موجود کرن والا اللہ تے موجود نو معدوم کرن والا اللہ. ٹھیک ہے. تے او کیا کھن لگا نا اوہی و امید. اے کم تا میں ہی کر سکدا. ڈوکے دی سرہگ نو پھانسی چڑھایا دوجے نو چھوڑ لیتے. حضرت ابراہیم علیہ السلام سمجھے بے ایمان دا دماغ خراب تھیا بیٹھے. حضرت ابراہیم علیہ السلام دی گل سنے ان اللہ یاتی بالشمس من المشرق فات بها من المغرب. احباب دی توجہ میرے پاسے. معدوم نو موجود کرنا اللہ دا کم ہے. موجود نو معدوم کرنا بھی اللہ دا کم ہے. او نمرود معدوم نو موجود کرنا بھی مشکل ہے. موجود نو معدوم کرنا ہی مشکل ہے. میں ابراہیم علیہ السلام تینوں آکھدا معدوم نو موجود نہ کر موجود نو معدوم نہ کر. اے سورج کھلوتا ہی موجود ذرا تبدیلی کر دکھا. میں اچھی گل کر گیا پتہ نہیں تو سمجھ آئیے کہ نہیں. معدوم کو موجود کرنا اوکھا کام ہے. موجود نو معدوم کرنا بھی اوکھا کام ہے. نمرود دی موجود کھلوتئی اے مشرقی چو نکلئی تھوڑا تبدیل کر دکھا. مغربی چو کٹ لاندھے والے پاسو کٹ. فبہت الذی کفر. ہکا بکا رہ گیا بے ایمان. جاگ دے بیٹھے ہو تو ایک اور جملہ ہی دساں. توجہ ہے آباد ستے پہ ہو. حضرت ابراہیم علیہ السلام فرمایا اللہ زندگی دیندے تے موت دیندے. اس آکھا ایک کام میں کرے نا. حضرت ابراہیم فرمایا میڈا اللہ سورج مشرقی چو کٹ دے تو مغربی چو کٹ دکھا. توجہ احباب دی.
تے جے کر نمرود اے چاکھیا دی مشرقی جو میں کڑھنا آگ سکدا جے کر نمرود چاکھیا اے کم بھی میں کرے نا دی مشرقی جو میں کڑھنا تو اپنے اللہ نو آکھ جو مغربی جو کڑھ دکھاوے پت کے تھی ویا مار کا آگ سکتا ہے بےمان بندے تو کیری توقع جو کام نہ کرے اندر ضمیر جو بےمان تھی وجہ بندے دا جیسے مردیاں دے کیتی آوے جے کر بےمان بندہ نمرود چاکھیا اے کم بھی میں کرے نا دی مشرقی چو میں کڑدا تو اپنے پروردگار نو آکھ مغربی چو جا کڑھے تا سادہ یقین ہے اللہ حضرت ابراہیم نو سچا کرنا واسطے دی مغربی چو کڑھے آچا اگلی گل سنے ہے خوش تو ودے تھے ہو جی اللہ مغربی جو کڈھے آچا تا قیامت آونی ہا واتا جاگ دے پہ ہو سنو کیوں جنہ مغربی چو ڈی نکلا قیامت آوے سی اللہ مغربی چو کڈھا تا قیامت آونی ہا جاگ دے پہ ہو سوال سمجھ آیا وقت کے تھی ویا سنو ان اللہ یاتی بالشمس من المشرق فات بها من المغرب فبہت الذی کفر سنو مغربی چوجر ویلے اللہ کریم دی کڈھا اللہ تھے والے پاسو دی کڈھا قیامت آونی ہے لیکن جنے ویلے حضرت ابراہیم نو سچا کرن واسطے اللہ کریم مغرب والے پاسو دی کڈھیا تا قیامت کوئی نہ آوے ہا کیونکہ قانون نہیں اللہ دی قدرت آئی اللہ دی تے ساڈا اللہ دے قانون نال بھی ایمان ہے تے اللہ دی قدرت نال بھی ایمان ہے اللہ کر سکدا ہے واقعہ سمجھ آ گئے اللہ پاک جیرے ویلے نمرود لا جواب ہو گیا حضرت ابراہیم علیہ السلام دے سامنے جواب نہیں بنا اللہ مشرقی چڑی کڑ دے تو مغرب والے پاسوں کٹ دکھا فبہت الذی کفر حقا بکا رہ گیا بےمان بندہ اللہ لا جواب ہو گیا مسئلہ بھی مننا کہ نہ مننا اللہ فرما دے واللہ لا یہدی القوم الظالمین جیرے نا انصاف ہوئے اللہ کریم ایسی نا انصاف قوم نو ہدایت کدی نہیں دیندا جنہ کول انصاف نہ ہوئے نا اللہ اے جن لوگوں نو ہدایت نہیں دیندا یہ اللہ دی قدرت ہے حضرت سلطان العارفین باہو سلطان رحمت اللہ علیہ فرمینے نا تمہیں تربوز کدی نہیں ہوندے بھاویں توڑ مکے لے جائیے ہو تمہیں جانتے ہو ہڑمبے بڑی ڈراکلی بولی توڑی ہڑمبے مٹھے ہوندے جرے کڑکے ہونے مطلب تھوڑے شہر دے مٹھے ہوئے نا فرمینے تمہیں تربوز کدی نہیں ہوندے بھاویں توڑ مکے میاں علی علیہ سیاپو سندے پہ ہو ہاں مطلب کہ یہ بولی تے ٹوک مار گئے میں جنہاں اللہ میں کو گھن گئی عمرے تھے پشاور چو میری فلائٹ آئی تے فلائٹ ساری سویرے آئی میں نال ساتھی بھی آئی تے اساں پشاور کوئی سامان ضروری گھننا آئی رات لے سٹے اتھائیں ہی سارا سویرے فلائٹ آئی تقریباً 6 بجے کے 5 بجے تب بازار ہی جیسا گئے پشاور صدر ہی کوئی سامان شے یاد نہیں پتہ نہیں کوئی شے گھرنی آئی ٹردے پے میں دی مونڈے دے اوتے یہ کپڑا آئی اچھا میں دی پہلے سامان ہی نا دو بندے بیٹھے نو نہ کہ اوے میاں علی دے نے میں ڈاڈا نجا کے ڈٹھا ہے اور دوسرے پتہ نہیں کون ہے نا دوسرے پوچھا بھائی اردو گل اردو کی کہ یہ میاں والی کے لگتے ہیں دوسرا کی میں اکھے جڑی مونڈے دے چادر ہے نا یہ نشانی ہے سیاپو لوگ ان خیر بہرحال ہن سارے تعلق ایجیاں بن گئے یہ ترٹ دا توجہ رات میں ڈیرہ اسماعیل خان درس دیتے ہر جمعرات درس دینا اپنی مسجد وچ او خداوں بولی اے جیاں آندی ہے او سنگتی حیران تھی گیا بھئی تو کیڑی بولی بیٹھا بولے نے میں کہ میاں علی دی بولی اللہ اللہ خیر حضرت سلطان العارفین فرمینے نا تمہیں تربوز
کدی نہیں ہوندے بھاویں توڑ مکے لے جائیے ہو تے قوم دے بچے ہنس نہیں ہوندے بھاویں موتی چوگ چگائیے ہو تے کالے مول چٹے نہیں ہوندے بھاویں مل مل صابن لائیے ہو تے کھارے کھو مٹھے نہیں ہوندے بھاویں کئی منا کھنڈ پائیے ہو تے مشرک دا دل صاف نہیں ہوندا باہو مشرک دا دل صاف نہیں ہوندا باہو بھاویں پڑھ قرآن سنائیے ہو ہر گیا وہ نمرود لیکن مسئلہ مننا اللہ تو دعا کیتی کرو اللہ ضد تو بچاوے آمین آکھو اگے تو کو سنایا ہے تے ود یاد دہانی واسطے سناواں حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ وہاں بھجراں والے ساڈے شیخ المشائخ ساڈے استاداں دے استاد انہاں دے بارے وہاں بھجراں دے مولویاں فتوی چا دتا جہندے تے مولوی حسین علی دا پچھاواں پے گیا اون دی رن تلا کے لوگ بڑا ڈردے ہیں بچ بچ کے چلتے ہیں پچھاواں نہ پے ونجے اے بیچارے مجبور تھی گئے بڑے ظلم زیادتیاں ہویاں وہاں بھجراں دا شہر چھوڑ کے تے اپنی زمین وچ ڈیرا ون بنایا اتھاں ہی رہ مدرسہ پڑھایا سب نو خیر ایک دی وہاں بھجراں شہری جو آمن پے کم ہی کوئی رستے تے ایک بہو وڈا ملک صاحب بچور زمیندار آئی تے اوندا ڈاڈ مردا پیا مولوی صاحب بھوکا تے لگا پے ملک آکھا بھئی مولوی حسین علی ہے تا وہابی ہے تا مخالف بلا تریجا ڈی ہے ڈاڈ مردا پیا تے میڈا مولوی صاحب دم رکھن تے لگا پے آرام نہیں پیا ہوندا چلو مولوی حسین علی کول دم چا کراواں مولوی صاحب حضرت صاحب مہربانی کرو تریجی دی ہارے ڈاڈ مردا پے دم تے رکھو چا خیر انہاں نو ہمدردی آ گئے بسم اللہ پڑھی قرآن دی ایت پڑھی دم کیتا ڈاڈ اٹھی کھلوتا ملک صاحب بڑا حیران تھیا اپنے مولوی صاحب کو آکھن لگا نا مولوی صاحب اے دس بھئی تریجا ڈی تھی گئی ہے ڈانت مردا پے تے تروئی تریڈیاں تو دم رکھن تے لگا بھی ہیں تے ڈانت کو آرام نہیں پیاندا اے مولوی حسین علی دم رکھا ہے خدا دا کلام پڑھے دعا کیتی ہے ڈانت اٹھی کھڑوتا ہے مولوی صاحب توبہ توبہ زد اللہ زد تو بچاوے مولوی صاحب آکھن لگا ملک صاحب ٹھیک ہے تریڈی بھرا میں دم رکھیندا رہیاں تے مولوی حسین علی دم کیتے تے ڈانت اٹھی کھڑوتا ہے بلا تریڈی بھرا مرن میں ہی نہیں دتا خدا بھی اللہ کریم دے ہاتھ وچ تے موت دا اختیار بھی اللہ دے ہاتھ وچ ساری دنیا دے انسان جے کر فیصلہ چا کرن کہندی موت دا اللہ موت نہیں لکھی تو کوئی بھی موت دے سکدا رب العالمین دا قرآن اللہ تیرے سمجھاون تو قربان ونیا سورۃ سورۃ النساء 6واں پارا اے میرے سامنے 6واں سپارہ کھلا ہوا ہے سورۃ النساء میرے سامنے ہے رب العالمین فرمائیں نا آیت نمبر 157 وقولہم منا قتلنا المسیح عیسی ابن مریم رسول اللہ وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم بہرحال نوجوانو اے نہ سمجھا کرو مینوں پتہ نہیں ہوندا توجہ میرو کیتی کرو گپاں دا شوق ہوے تے گھر مار کے گپاں کرو وقولہم منا قتلنا المسیح حضرت عیسیٰ علیہ السلام جڑے مکان وچ یہودیاں گھیرا چا کیتے وقت دا بادشاہ پہلانوس اس بھی اعلان کر دیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کر دیو یہودیاں گھیرا چا کیتے حضرت عیسیٰ علیہ السلام دے دعوے دے مخالف جو عیسیٰ علیہ السلام دا اعلان ہے ان اللہ ربی و ربکم فاعبدوہ ھذا صراط مستقیم سورۃ مریم میرے سامنے
16واں پارا رب العالمین دا قرآن آیت نمبر 36 حضرت عیسیٰ علیہ السلام اعلان کرے نے ہن او بنی اسرائیل میں اللہ دا رسول بن کے آیا تواڈے پاسے تے میں عیسیٰ علیہ السلام دا نعرہ ہے ان اللہ ربی و ربکم اللہ کریم میرا بھی رب ہے اللہ تواڈا بھی رب ہے ضرورتاں پورا کرن والا تواڈیاں بھی اللہ میری ضرورتاں پوری کرن والا بھی اللہ تے جڑے ویلے رب اللہ حاجت روا اللہ داتا تواڈا تے میرا اللہ تفابدو داتا اللہ ہے تا سجدے دے لائق بھی ہاتھ بناون والا اللہ ہے ہاتھ پھیلاون دے لائق بھی اللہ ہے زبان بناون والا اللہ ہے تا پکارن دے لائق بھی اللہ کریم ہے ھذا صراط مستقیم یہ صراط مستقیم سیدھا راہ نے اللہ نو رب من کے اللہ دی عبادت کرنا تے یہودیاں دے مولوی تے پیر مچھر گئے زد پوندی ہے نا کاروبار تے زلفاں والیاں سرکاراں ساوے جبے پاون والے دھوکھے باز فنکار تے ایکٹر کڑے پا کے زنجیراں پا کے کنج قیمتیاں پا کے کشکول تے ڈنڈے کھڑکا کے قوم نو دھوکھا دیون والے فنکار مچھر گئے اچھا یہ عیسیٰ علیہ السلام دا دعویٰ منی گیا سارے کاروبار بند پنڈی چو باہر نکلو نا جیر ویلے کلر سیدان دے رستے تے شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ انہاں نوں راول پنڈی بدر کر دیتا گیا کلر سیدان دے وچ انہاں ون کے ڈیرا چلایا قرآن دا درس شروع کر دیتا سپیکر کھلے ہوئے تے کلر سیدان دے وچ ایک غریب جیاں بندہ ہے کمہار ہے قوم دا اس نے کشمیری پیر دی منت منی ہوئی بھئی میرا پوتر تھیا تے تینوں مجھ دے سا شیخ القرآن رحمت اللہ علیہ فرمیندے میں جو قرآن دا درس شروع کیتا تے حضرت زکریا علیہ السلام دا میں واقعہ بیان کیتا بھئی حضرت زکریا علیہ السلام دے وال سفید ہڈیاں کمزور بیوی اولاد دے قابل نہیں تے وادوی پتر اللہ کریم کول کھلوتے منگدے نا اللہ جے کر تو بی بی مریم نو بند کمرے وچ بغیر موسم دے میوے دے سکدا ہے میں کو بھی بغیر موسم دے اولاد دے سکدا میں مسئلہ بیان کیتا غریب کو مسئلہ سمجھ آ گیا او تقریر تو بعد آ گیا اکھے نا مولی صاحب اے پیر فقیر پتر نہیں دے سکتے میں کہا نہیں یہ تو قرآن دا مسئلہ ہے تو اللہ دیندا ہے اکھے میں تجیب مجھ بنی ہو یہی بھئی پیر نو آکھام پتر میرا جم پیا تے مجھ دے سا ہن مسئلہ سمجھ آیا خیر کچھ مدت گزری شیخ القرآن رحمت اللہ فرمیندن پیر صاحب گھوڑے تے چڑھ کے آ ٹھکا ہے آیا جر ویلے تے مرید دے گھر والوں کو دھر دھر کدے بنانا ہٹ اس آخو میں تیرا پی کے دھور ہٹ گھر کی بنا میں وہ انداز نکل پیا کرن حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اس آخو میں تیرا پی سکت چل دھور گھر چ رہے غیر مارا عورتیں موجود ہیں سارے گھر والیاں بچیاں چل ہٹ اس آخو تے میرے مجھ دا وعدہ اس آخو مجھ چل چل دھر دھر پیر نو کہا کہ اتھوں نکل مولی غلام اللہ آ گیا اتھوں مولی غلام اللہ خان گیا شیخ القرآن سے فرمیدن این پیر گیا جو ساری زندگی ہوں وسطی نہیں آیا یہ تا حق دی آواز لگ ونی ہے تا فنکاراں دا موقع راندھا حضرت عیسیٰ علیہ السلام جنے ویلے تقریر کی تھی یہودیاں والے فنکار مچھر گئے جرے آدھیان کچھ لے کے آؤ گے تو لے کے جاؤ گے خالی ہاتھ آؤ گے تو خالی ہاتھ جاؤ گے انہاں دا کاروبار بند تھی دائی قوالیاں جنہ لائیاں ہوئی ہن کھاجا نہ دے گے تو پھر کون دے گا کھاجا کیری شے کھاجا نا کھاجا جو بھی ملے لکڑی ہضم تے پتھری حیدری پھکی کھاجا جو بھی ملے کھاجا نا کھاجا نہ دے گے تو پھر کون دے گا ہمیں جو ملے گا یہیں سے قبر دے وچوں ہمیں جو ملے گا یہیں سے ملے گا فنکاران اللہ دا قرآن برداشت نہیں ہوندا فتوے بھی لینے دے مخالفتاں بھی کریں دے انہیں حضرت عیسیٰ علیہ السلام دے قتل دا منصوبہ چا بنایا انہیں مکان دا گھیرا چا گیتا یہودیاں تے اپنے ایک بندے تے تانوس نو آکھن لگے تو چھال مار تے اندر وانج عیسیٰ علیہ السلام کے پہ کریں دے تے تانوس نے چھال ماری اندر گئے
تھوڑی جرے ویلے دیر گزری بندہ واپس نہیں آیا، دروازے تروڑے، کدھاں دے اتو چھالا مرے دے اندر گئے تے سامنے بندہ نظر آیا ہے، اللہ کریم اللہ قتل کر چھوڑا نے، پیرا تلے لتاڑ چھوڑا، بندہ مر گیا تے پھڑکن لگی ہے، حیران تھی گئے مرن والے یہودی جر ویلے چہرہ دیکھ دن تا حضرت عیسیٰ علیہ السلام والے تے جے کر تلواں وجود دیکھ دن تا اپنے بندے والے حیران تھی کہ آکھن لگے جی اے ساڈا بندہ ہے تا عیسیٰ علیہ السلام کدے گئے تے جے کر اے عیسیٰ علیہ السلام ہے تا ساڈا بندہ کدے گیا؟ اللہ فرما دے لیکن شبہ لہم، میں اللہ نے عیسیٰ علیہ السلام علی شکل بندے تے پا دیتی، تلواں دھڑ اپنا تے شکل عیسیٰ علیہ السلام دی، حکمہ نہ پیا کرے نہ حضرت ابن عباس رضی اللہ عنہ، ایک بندے جو گھر والی کو دیتا نا 1.5 کلو گوشت، اکھے گوشت پکا رکھ، مہمان آمڑا لینتے میں یہاں دا پیاں، اس بیچاری کل گوشت تھی گیا ضائع، خراب تھی گیا، بڑی پریشان، گوشت بیٹ چھوڑا سا، لازے تو بعد جو خان صاحب، ملک صاحب، چودھری صاحب ہیں سنا بھاجی پکی پئیے، بلی جو گھر ودی زنانی کو ہور بہانہ تا لبنی اکے گوشت بلی کھا گئی، بندہ کو بڑا سیانا آئی، اس بلی نے چا پکڑا ترکڑی تے جو تول اس تا بلی دا وزن 1.5 کلو آئی، اسا کا وہاں صدقے ونجاں تیرے جی اے گوشت تا بلی کی دے گئی، جی اے بلی تا گوشت کی دے گیا؟ اللہ فرما دے ما قتلوہ وما صلبوہ ولکن شبہ لہم، حضرت عیسیٰ علیہ السلام نال بھی یہ حال، میں اللہ کریم نے جیندہ جیندہ عیسیٰ علیہ السلام نو چاہ گدا، بل رفعہ اللہ الیہ، چھیواں پارا سورۃ انا سورۃ النساء، اللہ تیرے سمجھاون تو قربان ونیا، رب العالمین فرمیندے نا انہاں منصوبہ تا بنایا قتل کرن دا، آیت نمبر 158، لیکن میں اللہ کریم نے عیسیٰ علیہ السلام نو جیندہ جیندہ آسمانہ تے چاہ گدا، وکان اللہ عزیزا، اللہ زبردست جیندے نو چاہ سکدے۔ غور کرے ہر قرآن دی آیت آپس ہی جڑی ہوئی ہے، موتیاں عزیز اللہ زبردست کر سکدے، تے اللہ نے عیسیٰ علیہ السلام نو چاہیا کیوں؟ فرمایا حکیم، میں اللہ حکیم، میری کوئی حکمتوں سی تے میں اپنی حکمتاں آپ جاننا، میری حکمتاں دا کہنوں پتہ نہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندن کہ جیرے ویلے دجال پوری کائنات دا چکر لے سی دنیا دا، 40 دیوار دجال روے دنیا تے پہلی دیوار سال دے برابر، دوجی دیوار مہینے دے برابر، تیجی دیوار ہفتے دے برابر، تے باقی دیوار اپنے انداز نال جویں دیواراں ہوندیاں جلدی جلدی چکر لے سی، انہیں متھے دے اوتے لکھا ہویا سی کافر لکھا ہویا ہو سی، اکھ کول اکانا ہو سی، دوجی اگ پھولی ہوئی ہو سی، اس اگ دے وچ نور نہیں ہونا، گدے دے سوار ہونا ہے، تے 70,000 بندہ دجال دے نال ہو سی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا 70,000 بندہ جڑا دجال نال ہونا علیہم السجان، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جرا دجال نال 70,000 بندہ ہونے، انہاں دی نشانی سنو، مانا کرا علیہم السجان، دجال نال جڑے 70,000 بندے ہونے، انہاں دے سراں تے ساویاں پگاں سن، چپ کر بیٹھے حدیث پڑھی واللہ دے بندے ہو، علیہم السجان، ان حدیث دے لفظ نا، دجال دی پارٹی دی نشانی جو سر تے ساویاں پگاں سن، انہیں دیکھ گنو کہندے سر تے ہی نا، سنو شکر ہے اللہ کریم نبی علیہ السلام دی حدیث دا نمونہ دکھا دیتا ہے، ہائے قربان ونیا اللہ اللہ، ساری دنیا دا چکر لے سی لیکن لا يدخل المدینہ الدجال،
مکے مدینے دے اندر دجال داخل نہیں تھی ونا ما خلا من نبین نبی پاک فرمائے کوئی نبی اج تک نہیں آیا جے اپنی قوم نو دجال تو ڈرایا نہ ہوے آپ دعا کرے نے نا اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہ دجال والے فتنے دے دور وچ مینوں زندہ نہ رکھے دجال والے فتنے تو میں اللہ تیری پناہ وچ چاہاں سب فتنہ تو بڑا فتنہ جو آسمان نو حکم دے سی می وسا اللہ کریم دی قدرت نال امتحان واسطے بارش نازل ہونا شروع تھی ویسی زمین نو حکم دے سی فصلاں پیدا کر فوراً فصلاں جم پوسن بہت سارے بندے اس نو خدا منن تے تیار ہوئے سن نبی پاک فرمیندن ایک میری امت دا مومن بندہ سامنے آسی دجال اکسی مینو اللہ منے دے کے کوئی نہ اکسی نہیں نبی علیہ السلام تیریاں نشانیاں دس کے گئے ہن متھے تے کافر لکھا ہوئے اگ تو کون ہے گدے تے سوار ہے خدائی دا دعویٰ کرے نے میں تے تینوں قتل نہیں مننا نبی علیہ السلام فرمے دو ٹکڑے جا کر ویسی دجال مومن بندے دے تے دو ٹکڑے وکھرے تھی ویسے بات حکم کرے سی زندہ ہون اللہ دی قدرت نال امتحان دے طور تے دوے ٹکڑے مل ویسے مومن بندہ جیندہ تھی ویسی دجال اکسی حال سنا تینوں مارا بھی ہم تے زندہ کیتا مینوں اللہ منے دے کے کوئی نہ اس مومن آکھنا ہن تا ہور مینوں پک ہو گیا جو تو دجال ہے نبی پاک یہ نشانی دس گیا نا دجال اکسی واتی نو قتل کرو نبی پاک فرمین واتوں دے ہواری قتل کرن لگ سن لیکن مومن بندے نو قتل نہیں کر سکنا ہونا مدینے وچ دجال داخل نہیں تھی ہونا مکے وچ دجال داخل نہیں تھی ہونا تے وقت عیسیٰ علیہ السلام جڑے ویلے مدینے دے نیڑے پہنچی فرشتے گرز مار مار اگ دے چابک مار مار اونوں بھجے سن اپنے لشکریاں نو نال لا کے بھجا ویندا ہوسی یہودی شام دے علاقے وچوں نکلن والا نبی علیہ السلام فرمیندے نا تا پتہ لگ سی جو شام دمشق دی جامع مسجد دے مینارے دے اوتے حضرت عیسیٰ علیہ السلام نازل ہو سن تے انہاں دے والاں وچوں پانی دے قطرے وی ڈھاندے پئے ہو سن فرشتاں دے موڈھاں تے ہاتھ رکھا ہویا وی ہوسی حضرت عیسیٰ علیہ السلام سن دجال نال مقابلہ کرے سن حضرت عیسیٰ نو دیکھ کے تے دجال مل پونے ایویں پگھلدا ویسی جویں پانی وچ نمک سٹو تے نمک پگھلن لگ ویندے تے مقام لد دے تے ون کے نبی پاک فرمیندے نا عیسیٰ علیہ السلام دجال نو قتل کرے سن مقام لد یاد رکھو مقام اج اسرائیل دا انٹرنیشنل ایئرپورٹ ہے اتھاں اساں پڑھتے رہنے اخباراں چ وہ اس نو سڈے نے لڈ جنوں نبی علیہ السلام فرما گئے نا لد مقام لد اتھائی ون کے عیسیٰ علیہ السلام انہوں قتل کرے سن اے لمبا خیر واقعہ ہے عرض میں یہ کرنا چاہنا ہم کہ اللہ کریم زندگی تے موت دا مالک ہے یہودیاں دا پروگرام ہے حضرت عیسیٰ نو قتل کر دیو پر اللہ کریم جانی موت دا وقت نہ لکھا ہوئے انہوں کوئی قتل کر سکدا زندگی دا مالک بھی اللہ موت دا مالک بھی اللہ اللہ نے دو قسم دی بریکٹنج بندے نو بند کیتا ہے پر یاد رکھے موت پہلے ہے زندگی بعد وچ ہے ایک موت پہلی عالم ارواح وچ روح ہے جسم تیار نہیں تھیا وقت دنیا دی زندگی وقت موت دوجھی آونی ہے تے دوجھی زندگی ملنی ہے قیامت دے میدان دے اندر قبر والی زندگی دا ذکر قرآن پاک وچ کوئی نہیں قبر دی زندگی دا قول کرنا اے قرآن پاک دی دو حیاتاں تے دو موتاں دی آیت دا انکار ہے اللہ فرمایا موتاں بھی دو ہن زندگیاں بھی دو ہن ایک زندگی دنیا دی ایک زندگی قیامت دے میدان دے اندر ملنی ہے قبر والی زندگی قرآن نال ثابت بات خلاصہ یاد رکھے زندگی موت دا مالک اللہ کریم ہے اللہ تو سوا کہندے کول اختیار انشاءاللہ مضمون سارا جاری ہے اگلے جمعے مکمل کرساں شیب کی تمام کیسٹیں قمری میوزک سینٹر پر دستیاب ہیں سید الرسل و خاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر یا ایها الناس وحدوا الله فإن التوحید راس الطاعات واتقوا الله فإن التقوى ملاك الحسنات وعليكم بالسنة فإن السنة تهدي إلى الإطاعة ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى
وإياكم والبدع فإن البدعة تهدي إلى المعصية ومن يعص الله ورسوله فقد ضل وغوى وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم قديم ملك بر رب الرؤوف الرحيم الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه الآية قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقصاهم علي رضوان الله تعالى عليهم أجمعين وقال النبي صلى الله عليه وسلم لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا قال النبي صلى الله عليه وسلم الله الله في أصحابي لا تتخذوهم من بعدي غرضا فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم فمن آذاهم فقد آذاني ومن آذاني فقد آذى الله ومن آذى الله فيوشك أن يأخذ أيها الناس أنيبوا إلى الله أسلموا لله تعادلوا عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سمع الله لمن حمده الله أكبر
اللہ اکبر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ
ہے